محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. ساڑھے مقررین الحمدللہ تشریف لائے نے. حضرت مولانا احمد حسن ساجد صاحب وہ بھی الحمدللہ تشریف لائے نے. حضرت مولانا محمد حنیف ربانی صاحب وہ بھی تشریف لائے نے. نظم واسطے تشریف لیاندے نے حضرت مولانا محمد ثاقب ربانی صاحب وبرکاتہ. میں انشاءاللہ حمد و نعت پیش کر کے اجازت چاہوں گا. ذرا محبت نال سماعت فرماؤ. داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں. داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں. غنی میرا اللہ بھردا، غنی میرا اللہ بھردا سب دیاں جھولیاں. داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں. خالق مالک رازق عالی اسی منگتے اس دے سوالی. جیڑا منگدا رب دے کولوں موڑے اونوں کدی نہ خالی. منگتے فقیراں دیاں سمجھدا بولیاں. داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں. کیوں نہ میں نبی باغنی ناد بڑھدا جامان کہ عرب دی دھرتی تے ایک ایسا ہنسی آیا جگ جدا نو کرے او مانگ جبی آیا. نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، حضرت مولانا احمد حسن ساجد صاحب. عرب دی دھرتی تے ایک ایسا ہنسی آیا جگ جدا نو کرے او مانگ جبی آیا. دل انہوں دے چھوڑو کرے اندے نال پیار لوو. جو بھی او فرماوے تساں کر اعتبار لوو. آپ بھی سونا ہے، آپ بھی سونا ہے، لے سونا دین آیا جگ جدا نو کرے او مانگ جبی آیا. زبان دا مٹھڑا ہے، شکل دا پیارا ہے، اوندیاں صفتاں وچ قرآن سارا ہے. اونے جدوں رب دسیا، اونے جدوں رب دسیا سانو پھر یقین آیا جگ جدا نو کرے او مانگ جبی آیا. کیڑا مانگ جبی آیا دن دے مارے اللہ دا قرآن بول اٹھیا. اللہ فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. ذرا گاج کے کو سبحان اللہ.
حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال ذرا گاج کے کو سبحان اللہ حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال علم نشرا دے سینے والا ملیا نبی جو مدینے والا جگ تیز خزانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال رب نے نبی دا شان ودایا فلکاں تے اپنے کول بلایا فرشاں تو فلکاں تے جانے دی فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال دو جملے پیش کرا تے اجازت جاواں ذرا محبت نال سبحان اللہ کہندے جانا کہ ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذرا ہوشیار ہو کے بیدار ہو کے کو سبحان اللہ ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذکر کی کراں میں اوندے حسن و جمال دا جگ وچ ثانی نہیں کوئی آمینہ دے لال دا جگ سارا ہوندا تابیدار ویکھیا جگ سارا ہوندا تابیدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا آخری جملہ ذرا محبت نال سبحان اللہ کہہ دینا امی عائشہ دا حجرا جنت دا ٹکڑا امی عائشہ دا حجرا جنت دا ٹکڑا اس حجرے وچ سونا وزوغا والا مکھڑا یاراں نال ستا اوتھے یار ویکھیا یاراں نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا السلام